روزہ رکھا ہویا، ایدوں کوئی شے پچھنا جے لبھ جاوے تاں۔ اے سوہنے ربا، ایہہ گھر کوئی ایمان والا ہووے، ساڈے افطاری واسطے کوئی شے دیوے چا۔ آپاں جانا اے بازار۔ بازار؟ ہاں جی۔ بازار خیر اے؟ آپاں اوتھے جانا اے قبولے چ، جیہڑی مشہور گلی اے نا ریشم گلی، تے جیہڑی بریک گلی جیندے چ شیخاں دی دکاناں نیں، اوتھے جانا اے، جیہڑے سوہنے کپڑے ویچدے نیں۔ آ بریک بروک تاں میں سنی کوئی نہیں، تے آ سوڑیاں گلیاں میں سنیاں نیں۔ اوئے، پر میں ہن تینوں وکھا دینی آں، تے میں ہن سوٹ جیہڑے تے ہتھ رکھاں نا، مینوں لے کے دینا ای، ورنہ نا میں زندگی پوری تینوں بلانا کوئی نہیں، عید پیکیاں تے کرساں۔ سوٹ تینوں لے دیساں میرے جانو آ، میرے نور خدا دیا، تے ایویں میری عید نہ خراب کر، میں یار نوں چنگا سوٹ لے کے دیساں۔ ایویں میری عید اود نہ خراب کر، تے جیہڑی گل میں تینوں کردا پیا، میں تینوں صحیح کردا پیا۔ ٹھیک آ، ہن کوئی آ گئی مصیبت، مڑ 2 گھنٹے پکے نیں تے اج کپڑیاں تے میں رہ جانا اے۔ میرا تاں صحیح گل اے، اگے بڑا دماغ خراب، پتہ نہیں کون اے۔ او کیہڑا اے؟ چل آپاں پتہ کریے۔ پتہ کر لینے آں، مڑ ویکھ لینے آں۔ ہاں جی۔ خیر اے؟ جی روزے دار آں، ساڈے گھر کوئی کھاون پیون واسطے شے کوئی نہیں، سانوں کوئی خیرات دیو۔ تے اسی پت تہاڈا ٹھیکہ چائی کھڑے آں، تہانوں کھاون پیون جو کوئی شے ساڈے گھروں لبھنی اے؟ اسی تے آپ اگے ویہلے بیٹھے کہ پیسے بڑے اوکھے ملے تے اسی بازار جانے، ساڈے کول کوئی نہیں، کدے ہور دار مار لو۔ جی او تاں کملا ہیگا، ویکھی نا، اللہ نوں مندے جے نا، اللہ تہانوں کنا کجھ دتا ہیگا۔ مینوں کوئی 100 جا دیو، اسی کوئی شے لا تے روزے چھڈساں تے تہاڈے حق چ دعا کرساں۔ جاننے آں میاں، تہانوں جاننے آں۔ او طاہر جٹ جیہڑا شودا روزانہ 15-20 ڈیگاں لاہندا اے، او سارے روزے توں بغیر جاندے تے اوتھے راج راج تے آ جاندے نیں۔ جیہڑا کم توں کروں اے، توں 150، 100، 200 لے تے توں نشہ کروں اے جا تے۔ چلیے ہن، توں کھلوتا رہنا، ٹائم پورا کیتی جانا، اتوں دے لے تے چل کے توں آپدا کم کر، آ جا۔ ہو جا، مینوں بوا نے تیل لاون دے۔ تیل لگا، جلدی کر۔ مڑ شام ہو گئی، توں تاں بہانے بناوندا ہیگا۔ ایک دن رہ تو۔ واہ میرے ربا، دیندا ای انہاں نوں اے جیہڑے تیرے ای ناں شکرے نیں۔ ساڈے رنگے غریباں نوں دیندا ای نہیں جیہڑے تیرا روز شکر ادا کردے نیں۔ ایہہ تاں بندے بے دید ہوئے کھڑے۔ پتر چمدو، کی ہویا؟ کیوں روندا ہوندا اے؟ ماں، تینوں میں کی دساں؟ کوئی کم کار کرنے آں، کوئی کم نہیں لبھدا۔ جے منگن گئے تاں سانوں تاں کوئی منگن واسطے نہیں شے دیندا پیا۔ وے میرا پتر، ٹینشن توں نہ لے، کوئی نہیں، ماڑے چنگے وقت اللہ تعالیٰ لیاندا ہیگا۔ ایہہ اللہ تعالیٰ دے وقت نیں، کدی ماڑے تے کدی چنگے، کدی اپنے تے اللہ تعالیٰ سوہنا وقت لے آسی، کچھ نہیں ہوندا۔ ہاں، میری رب بے پرواہ اے، ماڑے چنگے ہر بندے تے ڈنگ لے آوندا، پر جیہو جیہے اپنے تے آئن، رب کسے تے نہ لے۔ پترا، چپ کر، میں مری کونی، ایڈے اٹھی تے منجی تے آ جا۔ اللہ ایندے نال سانوں مار سٹو چنگا۔ اچھا، ادھر پتر کی خیر اے؟ ابا، اماں نوں روزہ لگا کھڑا۔ یار، میں نا دیہاڑی تے گیا، انہاں کول گیا، مینوں دیہاڑی تے نہیں رکھیا۔ آ میں پٹرول پمپ تے گیا، طاہر والے تے، او ساریاں دیاں میں نے منتاں ترلے آئے، ایں جے جیہڑیاں کڈھیاں، انہاں مینوں فائنل کسے سودا ای نہیں دتا۔ اخیر تے میں بھوں ڈول تے آ ہن گھرے آیا کھڑا۔ پیو، جے توں ڈائریکٹ طاہر نوں ٹکریے تے او تاں آپاں نوں واہوا سارا سودا دیوے تے نال کوئی چار چھلڑ دیوے۔ اچھا، اج کل سفارشاں تے لوکی دیندے نیں۔ آ ویکھی نا، 21 چ گیا ٹرالا بھری تے عاقب ہوراں دو واری سودا لیا، انہاں دی سفارش لگی اے۔ تے او ویکھی عاشق آباد گیا ہیگا، اکرام تے ڈھینگری کفار والا ویکھ لے، انہاں نوں ای دے آن۔ تے آپاں تے غریب بندے آں، اپنے غریباں گھراں چ انہاں دی تک ای نہیں پوندی۔ گل کر میری سنی نا، اتاں منہ کر۔ جیہڑا ایہہ نا احمد، ایہہ جیہڑا نا عاقب تے آ اکرام تے اگوں او ڈھینگری، ایہہ انہاں دے کجھ لگدے نیں، انہاں نوں تاں سودے دیندے نیں، آپاں انہاں دے کجھ لگیے تاں آپاں نوں سودا دیون۔ توں سچا اے، جنہاں نوں نہیں لگدا انہاں نوں دتی جاندے تے جنہاں نوں غریباں نوں لگدا انہاں نوں دیندے ای نہیں۔ والا توں ٹینشن نہ لے، جے اللہ تعالیٰ روزہ رکھن دی ہمت دتی نا تے اللہ تعالیٰ روزہ چھڈاون دی اپنے گھرے کوئی شے گھلا دیسی۔ اماں، مینوں آپ نوں روزہ لگدا پیا اے۔ ایتھے پتر منجی تے آ جا، ٹھیک بہہ۔ او اللہ پاک جے سیانیاں گلاں سچیاں کیتیاں نے کہ غریباں روزے رکھے تے دینہہ وڈے آ گئے۔ آ کوئی آیا۔ یار نا، میں تہاڈا رولا باہر سنیا، روون دھوون دی کیہی آواز اے تہاڈے گھرے؟ او پردیسی یارا، آ ویہندا تاں پیا ساڈے حال۔ انہاں ساریاں اسی روزے رکھے نیں تے ساڈے کول گنجائش راتی نہیں بنی جے اسی روزہ چج نال رکھ لئیے۔ ہن گنجائش ایہہ نہیں بندی پئی جی اسی کسے شے نال پانی لیا تے یا کوئی شے لیا تے ایتھے بالاں دے میں روزے چھڈا لواں۔ کوئی دیہاڑی نہیں لبھی، کوئی سانوں کوئی شے نہیں لبھی، نہ کدوں کسے پیسے لبھے، سانوں کوئی شے وی نہیں لبھدی پئی تے ایہہ تاں حالی والی گتی کھلے۔ بھائی جان، مینوں تیرے ناں دا نہیں پتہ، لیکن میں گلی توں گزراں تے مینوں روون ڈھوون دی آواز آئی اے تے میں گھرے آ گیاں۔ تے میں تہاڈا ایہہ حال ویکھ کے تے مینوں تاں نا آپ روون آوندا پیا۔ تے میاں، ایہہ لئی تے میں آودے بچیاں جوگا جاندا سوں، لیکن ایہہ تسی میاں رکھ لو۔ واہ میرے مالک، مینوں اج پتہ لگا بھئی دنیا تے کوئی نیک بندے ای ہوندے نیں۔ اگے مینوں کالے منہ وال ٹکرا، اس مینوں آودے گھروں چھکیا ہیگا۔ میرے مالکا، ایہو جیہے ہور بندے دنیا تے پیدا۔ تینوں کیویں پتہ بھئی توں چاچے رامو دا چھوہر ایں؟ یار، توں وی سچا ایں، کوڑا میں وی نہیں۔ تے مینوں تے گئی اے کال بھئی میاں تیرا سودا آیا پیا تے آ تے لے جا۔ تے میں وی گھروں چھٹ پیا میاں سودا چاون واسطے۔ میرا بھرا، کتھوں سودا لیاندا اے؟ طاہر جٹ دے منشی دتا مینوں، محمد احمد۔ ویکھو نا میری ماں، میں تہانوں کی آکھاں، جیہڑے سردے گھر نانوں دیندے، اپنے غریباں رنگیاں نوں نہیں دیندے۔ میاں، توں وی میرا بھرا ایں تے میاں سودا، میاں میرا بھرا، سودا رکھ لو، میں مڑ جاواں۔ یار، تیری مہربانی، اللہ تینوں رنگ لاوے تے اللہ میاں تیرے بچیاں نوں میاں سکھ دیوے تے میاں تینوں اللہ تندرستی دیوے، تیرا لکھ لکھ شکر اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے بھائی؟ کی حال ہے کالی بٹ صاحب؟ ٹھیک ہے۔ آ کے رولا گھتی کھڑا اے؟ مائی نوں کی ہے؟ ایہہ بیمار ہن، میں تاں گزرا جاندا، انہاں دے گھرے روون دی آواز آئی ہے تے میں اندر آ تے پتہ کیتا ہے تاں روزے رکھ کے تے بیمار ہوئے پئے۔ بس جی گزرے جاندے آسے تے سامان سمون گھرے رکھ کے آئیے۔ تے اکھے ادھر روون دی آواز آندی پئی ہے تے میں کہیا کون ہووے بھاویں۔ تے ویکھا تے بوہا کھلا، اگوں تہاڈے والے نکلے پئی ہے تے اسی آ گئے ہاں۔ ہیلو، آ چھوہر والا او نہیں ہے جنوں بھجایا آپاں؟ تے چھوہر تاں اوہی ہویا۔ کاکا، تے او اتھے رہنا ہے؟ ہاں۔ اچھا۔ آ ویکھ، توں میرے توں کیڈا وڈا ظلم کرا چھڈا۔ او میاں، رب دی ککا توں ڈر۔ ڈرنا او جے تیرے گھرے گیا تے توں اونوں تھوڑی جیہی خیرات دے دیویں تے تیرا کی جاندا میاں، انہاں دے حالات توں چیک کر۔ تے میں، ہن میری سن، میں کیہڑا ظلم کرایا؟ توں آپ ہی پہلے منہ پٹیا گیا بھئی ایہہ ٹھیک نہیں ہوندے، دینا ہی نہیں۔ لے او، توں آکھیا میں 25,000 والا سوٹ لینا، 25,000 والا سوٹ لینا۔ آ ہن سوٹ لے لیا توں۔ ہن میں جیہڑا کچھ ہے میں انہاں دیواں چا۔ چلو میاں، اللہ میرا معاف کریں۔ واہ میرے ربا واہ۔ توں جے توں ہی جاننا ہے۔ میرا پتر، میرے کول ہو گئی ہے غلطی۔ اس دی مینوں معافی دیو۔ تے اگر میں ہتھاں کی لایا گل کر لاں، جیہڑا اس ٹائم مربیاں دا مالک ہے۔ غلطی ہو گئی ہے، ہن تسی انج کرو۔ اوئے کر منہ نہ پٹ، چپ کر۔ ہاں بھائی چوہدری صاحب، توں جو 8 کلے دا مالک ہے، 10 مہیاں تیرے گھرے لیا رہیاں، توں انہاں غریباں نوں کی دتا؟ او میاں، مینوں تاں آپ پتہ کوئی نہیں۔ اچھا۔ میں طاہر جٹ کول سودا لون گیا، تے او لے تے ہٹا ہوندا، انہاں دے گھرے آ تے او دتی جانا تے جو بن سارا ہے او وی دے۔ لے گل کر ناظرین دے منہ تے پوندا طاہر جٹ دا سودا۔ نہیں پیندا۔ لے نادرا ویکھ لے۔ 20 مجھاں سوں، 10 دے وچ لیاریاں نے، 10 پھنڈری سوں، 8 کلے پیلی سوں، انہاں نوں بڑا سودا لگدا طاہر جٹ دا، جیہڑا ایہہ توڑا بھری ویندا۔ میری گل سن، اللہ دے بندے، انہاں دے منہ تے لگدا ہے۔ ہاں، ایہہ ماڑے بندے نے، اینوں سودا لگدا ہے۔ سودا لگدا۔ چنگا پتر، ٹینشن نہ لے، اسی تہاڈے گواہنڈ بیٹھے، جدوں لوڑ ہووے۔ سودا دے لیا ہے، ٹھیک ہو گیا۔ اسی وی کچھ ماڑے سمجھ تے اسی وی کچھ دینے آں، لیکن انہیں روزہ پتہ نہیں وڈڑ کیویں دا رکھا یا کیویں دا نہیں۔ دینا وے، اگاں وی گل کیتی کرن نہیں دیا۔ اگاں گل کردا پیاں بھئی اج شام دے روزے میاں تہاڈے ساڈے پیٹے، چلو اسی چھڑوانے آں۔ چل ٹھیک ہے، چلو اسی روزے اسی کھلا دینے، کوئی جیہڑا بنسر ہویا اسی تہانوں دیساں۔ ناظرین سوہنے کر روزے چھڑواونے ناں دے۔ ٹھیک ہو گیا۔ چلو۔ مرغا پکا کے دیساں۔ اٹھی میری بہن، تے روزے میں چھڑوانا۔ ہاں میری بہن۔ آ طاہر جٹ سودا سامان لو۔ سودا ہی رکھ لو۔ ٹینشن نہیں لینی۔ اے نالے لئیو، بعد وچ رکھ لو۔ ساڈے توں غلطی خطا ہوئی ہووے تاں معاف کریا۔ ہاں، آ جاؤ، آ جاؤ میری بہن، آ جاؤ۔